نبی پاک صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع تو واپس آئے، رسول پاک علیہ الصلوۃ والسلام جدوں مدینے پہنچے تے نبی علیہ السلام دے سامنے ام سنان انصاریہ رضی اللہ تعالی عنہا آئیاں تے نبی علیہ السلام نے فرمایا ام سنان تو ہی ساڈے نال حج تے ٹر جاندی، تو کیوں نہیں گئی؟ کہن لگی اللہ دے نبی میں ماڑی ہاں، میرے کول سواری کوئی نہیں سی، ورنہ کیدا نہیں سی دل کردا کہ تہاڈے نال جا کے حج کرے۔ اور کنیاں عزتاں والے صحابہ نے جنہاں نے نبی علیہ الصلوۃ والسلام دے نال حج کیتا ہے۔ اللہ دے نبی دل میرا بھی کردا سی پر اللہ دے نبی علیہ السلام میرے کول سواری نہیں سی تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ نے فرمایا فاتہ میری فی رمضان، ام سنان جے میرے نال حج نہیں نہ کر سکی تے رمضان اندر عمرہ ضرور کر لیں۔ اللہ دے نبی ایدا کی فائدہ ہوئے گا؟ آپ نے فرمایا فَإِنَّ عُمْرَةً فِي رَمَضَانَ تَعْدِلُ حَجًّا، تو رمضان المبارک اندر عمرہ کریں گی اللہ تینوں اوہی سعادت اجر عطا کرے گا گویا کہ تو اللہ دے نبی دے نال حج کر لے آئے۔ میرے پیارے بھائیوں میں بول کے دسو ہاں جی اللہ پاک نے حاجی صاحب نوازیا ہے، خیر و برکت دیتی ہے، 10 لاکھ 15 لاکھ تہاڈے اکاؤنٹ اندر جے موجود ہے تے جے 2.5-3 لاکھ لا کے کو ہفتہ لا کے اینا اجر پالو کہ گویا کہ نبی علیہ الصلوۃ والسلام دے نال تسی حج کیتا ہے، 10 اس دنیا دی کس نالوں بڑی سعادت کیڑی ہے؟ تو آڈے لاہور دی اندر اللہ دی قسمیں ہزاروں لوگ ایسے نے جڑے طاقت دے باوجود ہمت دے باوجود رمضان المبارک اندر عمرہ نہیں کر دے۔ وہ 3 دن آستے ٹر جاؤ، 5 دن والا پیکج لے لو۔ یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ بنیادی باتاں بھی بیان ہو گئیاں، آسانیاں بھی بیان ہو گئیاں، کرنے والے کام بھی بیان ہو گئے۔ چوتھے نمبر تے آؤ تہاڈے سامنے 1-2 حدیثاں پڑھدا۔ جس بندے دے اندر روزہ رکھ کے اے خرابیاں نے، اللہ رحم کرے جی دا روزہ باطل نہیں تے او دے پلے بچدا بھی کچھ نہیں۔ فرمایا من لم یدع قول الزور والعمل به فلیس للہ حاجۃ ان یدع طعام و شرابا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جیڑا بندہ روزہ رکھ کے جھوٹ نہیں چھڑدا، دکان تے بہ کے بھی جھوٹ بولدا ہے، مجلس بہ کے بھی جھوٹ بولدا ہے، جھوٹے ڈرامے سندا ہے، جھوٹیاں فلماں ویندا ہے، جھوٹیاں جگتاں سندا ہے، جھوٹ بولدا ہے یا جھوٹیاں جگتاں سندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا فلیس للہ حاجۃ ان یدع طعامہ و شرابہ، او دے بھکھیاں تے پیاسیاں رہن دی رب نو ضرورت ہی کوئی نہیں۔ توجہ میرے نال کریو بیٹا، سر اٹھا۔ فرمایا رب نو دی ضرورت نہیں کہ وہ بھکھا رہے تے پیاسا رہے، کوئی بھوک پیاس دی پریکٹس کرانا تے مقصد نہیں، کوئی بھوک پیاس دی کوئی مشق سالانہ تے اللہ نے نہیں رکھی۔ یہ بڑی وڈی تربیتی ورکشاپ، 1 مہینے دی مکمل تربیتی ورکشاپ۔ ہن جیڑا بندہ روزہ رکھ کے ادھر دیکھو بیٹا جگتاں ماری جاندا ہے، جگتاں سنی جاندا ہے، جھوٹے ڈرامے ویکھی جاندا ہے، جھوٹیاں باتاں کری جاندا ہے۔ فرمایا فلیس للہ حاجہ۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے روزہ رکھیا ہوئے کوئی بندہ گال بھی کڈے انہوں گالی نہیں دینی، کوئی گریبان نو بھی پوے او دا گریبان نہیں پھڑنا، بلکہ انہوں کہنا ہے انی صائم، میں اللہ دے پیار اندر بھکھا ماں تے رب دے پیار اندر پیاسا ماں، میں روزہ رکھیا ہے، میں رب نو راضی کرنا واسطے حلال چیزاں چھڑ دتیاں نے، گالی کڈنا حرام ہے، میں رب دے پیار اندر حلال چیزاں چھڑ دتیاں نے، اور لوگوں کسی دا گریبان پکڑنا حرام ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا اے چیزاں نہیں چھڑدا او دی بھوک پیاس نو دی اللہ پاک نو کوئی ضرورت نہیں۔ اور لوگوں میں تانوں رب دا واسطہ دے کے کہنا روزے دی حالت اندر رمضان دیاں راتاں دے اندر فوش چیزاں نہ دیکھیا کر، فیس بک دی گندگی نہ دیکھیا کر، اور یقین کرو تکلیف والی گل پتہ کیڑی ہے میرا دیکھنا، چلو ڈرامے تے ڈرامے رہنا، فلماں تے فلماں رہیاں، قاری صاحب دین دے نام تے این افطاری دے ٹائم، این سحری دے ٹائم فیس بک تے بعد چینلاں تے ایسے فوش اللہ دی قسمیں دین دے نام تے کوئی پروگرام ہوندے نے، غیرتاں دے جنازے اٹھ گئے۔
افطاری دا ٹائم ہے قبولیت دا ٹائم ہے, سحری دا ٹائم ہے قبولیت ٹائم ہے. انہوں نے کوئز پروگرام رکھے نے, اللہ معاف کرے, جوان بچیاں بناؤ سنگار کر کے سامنے بیٹھیاں نے. حاجی صاحب انہوں نے ریموٹ پھڑیا ہے, گھر دے اندر سارے سلسلے چلتے ہیں. وہ اللہ دے بندو جس جوان بچی نے میک اپ کیتا ہے, شو دے اندر بیٹھی ہے, رمضان دیاں راتاں روزے دی حالت انہوں ویکھنا حلال. میں مرکز بیت المعمور دی وساطت دے نال نئی حکومت اور وزیر اعلیٰ پنجاب دی خدمت اندر گزارش کرانگا, کوئی انسان نالے کام بھی کرو, کوئی مسلمان نالے کام بھی کرو, کم از کم جڑے دین دے نام تے دکانداریاں کر رہے ہیں انہوں بین کرو. قاری صاحب میں کئی کلے پیسے نظران تو گزر دینے, وہ سوال دینی کر دینے تے جوان بچیاں نا بغل گیر بھی ہوندے نے تے جوان بچیاں نا ریساں بھی لاؤندے نے. میک اپ کر کے سرے عام مسلمانہ دیاں جوان بچیاں رمضان المبارک دے اندر این افطاری دے ٹائم, سحری دے ٹائم انہاں شومان دے اندر موجود. نبی پاک علیہ السلام نے فرمایا سی شیطان برائی جڑی ہے بندے دے سامنے مزین کر دیندہ ہے. اور نوجوانوں اللہ دا واسطہ ادھر ویکھیو, اخبار چ عورت دا فوٹو آ جائے انگوٹھا رکھ دیا کر, فیس بک تے بیٹا عورت دا فوٹو آ جائے انگوٹھا رکھ لیا کر, نظران چکا لیا کر. 40 دن کسے غیر محرم دے چہرے تے نظر نہ پائیں, 41واں دن بعد چوں آئے گا اللہ تیرے دل اندر حکم و حکمت دے چشمے جاری فرما دیں گے. نبی علیہ السلام نے فرمایا کئی روزے دار ایسے نے انہوں نے سوائے بھوک دے کچھ نہیں ملتا, کئی روزے دار ایسے نے انہوں نے سوائے جگراتے دے کچھ نہیں ملتا. فرمایا کئی روزے دار ایسے نے سوائے پیاس دے انہوں نے کچھ نہیں ملتا. آؤ حضرات ذی وقار میں بنیادی باتاں بھی کر چکے ہیں, آسانیاں بھی بیان کر چکے ہیں, کرنے والے کام بھی بیان کر چکے ہیں. چوتھے نمبر تے جنہ عملاں دے نال بندے دے روزے دے پلے بچ دے کچھ نہیں, یہ بھی چیزاں میں بیان کر چکے ہیں. 5ویں نمبر تے آؤ جے چاہندے ہو اللہ کل قیامت والے دن آلہ نمبر اندر کامیاب. اچھا تسی ایک سوال کر سکتے ہو کہ مولانا جیڑا بندہ سحری تو لے کے افطاری تک روزہ رکھدا ہے سب روزے داراں دا اجر برابر ہے؟ میں تو انہوں جواب دینا, توجہ رکھو, مل کے بولو, سارے روزے داراں دا اجر برابر. سارے حج کرن جاندے نے پر سارے حاجیاں دا اجر برابر. کئی حاجی ایسے ہوندے نے ایک حج کردے نے, اللہ فرماندے نے تو ایک نہیں کیتا تو 700 کیتا ہے. حلال دی کمائی چو حج کیتا سو, پیسے جوڑدا رہا, روندا رہا, رب رب کردا رہا. فرمایا تو ایک حج نہیں کیتا 700 حج کیتا ہے. تے جڑا بندہ فراڈی ہے, دغا باز ہے, 2 نمبری کردا ہے, حرام دی کمائی نہ کعبہ نو جا کے جفا پاندا ہے, اللہ فرماندے نے پنڈا پراں کر لے, تیری لبیک نو کیویں قبول کراں, تیرے جسم چو تے حرام دی بو ہوندی ہے. سارے ایک صاف اندر کھڑے ہو کے نمازاں پڑھ دینے, وضو بھی سارے ہاں کیتا ہے, امام دے پیچھے سارے کھڑے نے. اور لوگوں کئی تے ایسے نے جنہ دے بارے نبی علیہ السلام نے فرمایا ہے یوناجی ربا, وہ اپنے رب دے نال سرگوشیاں کر دینے. تے کئی نمازی ایسے نے کھڑے صاف اندر نے تے دنیا دی فلم پہ ہی چل دی ہے, گھر دی فلم پہ ہی چل دی ہے, کاروبار دیاں سٹوریاں پہ چل دیاں نے. سلام پھر کے جتی پا کے باہر جاندا ہے, فرشتہ آواز جاندا ہے نمازی نہیں جے جا رہا, نماز چور جا رہا جے. نبی علیہ السلام نے فرمایا اسوأ الناس سرقۃ الذی یسرق فی صلاۃہ. بینک چور بھی بڑا وڈا چور ہے, مسیتے چوری کرنے والا بھی بڑا وڈا چور ہے, کسی دا جہیز لٹن والا بھی بڑا گندا چور ہے. پر نبی علیہ السلام نے فرمایا سب نالوں گندا چور ہوئے جڑا نماز چور ہے. یہ تے نماز اندر خشوع نہیں. بیٹا میرے ال ویکھ, تینوں کسی نے غلط دسے کہ 4 چھلڑاں ود لگیاں تے تینوں سکون ملنا ہی, تینوں جدن بھی سکون ملنا ہے اللہ دی قسم مصلے تے ملنا ہی تے سجدے چ ملنا ہے. 10 سال بعد تینوں گل سمجھ آ جائے, بیٹا ادھر دیکھ, تینوں 20 سال بعد یہ گل سمجھ آ جائے. اے جڑا جانوراں دی طرح ہلکایا پھرنا نا دولت دے پیچھے, کدی نماز پڑھ لئی کدی نہ پڑھی, جے کھلوتے ہیں تے کدی گھر بیٹھا ہے, مسیتے کھلوتے ہیں کدی کاروبار دا سوچنا ہے. بیٹا ویرانی. سارے حاجی اکو جے نہیں, اچھی بولو سارے نمازی. اسی طرح کئی روزے دار, سارے روزے دار ایکو نہیں, کئی روزے دار. اچھا مثال دے کے گل سمجھانا, امتحانی سینٹر دے سارے طالب علم بیٹھے ہوندے نے, امتحانی کمرہ بھی ایک, سپریڈنٹ بھی تے پیپر بھی,
ਮੈਟ੍ਰਿਕ ਦਾ ਪੇਪਰ ਹੋਵੇ ਮੈਥ ਦਾ ਤੇ ਸਵਾਲ ਸਾਰਿਆਂ ਦੇ ਬਰਾਬਰ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ। ਇਮਤਿਹਾਨੀ ਸੈਂਟਰ ਵੀ ਇੱਕ, ਸੁਪਰੀਡੈਂਟ ਵੀ ਇੱਕ, ਪੇਪਰ ਵੀ, ਤੇ ਜੋ ਨਤੀਜਾ ਆਊਟ ਹੋਣਾ ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ ਸਾਰਿਆਂ ਦੇ ਨੰਬਰ ਇੱਕੋ ਜਿਹੇ ਹੋਣੇ ਨੇ। ਯਾਰ ਮੈਂ ਦੁਆ ਕਰਨਾ ਸੀਨੇ ਠੰਡ ਪਾਇਓ, ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਰੋਜ਼ੇਦਾਰਾਂ ਨੂੰ ਟਾਪ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ। ਟਾਪ वही बंदा करेगा ਜਿਹੜਾ 5-6 चीज़ां छड़ देगा। जरा तवज्जो दे नाल सुनना। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस्सियामु कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून। सब नालों पहली गल है गफलत छड़ दे, गफलत छड़ दे। और गैर रमज़ान जे तीसरी सफ च नमाज पढ़ना है अज ज़हन लै जा, इंशाअल्लाह 30 रोज़े नमाज पढ़ांगा तो अल्लाह की रहमत ना पहली सफ च पढ़ांगा तो इमाम दे सज्जे बन्ने खलो के पढ़ांगा। बेटा तेन मैं गल दसां ज राज दी, ब्लड कैंसर तो कोई कैंसर नहीं। हाजी साहब सब नालों ज्यादा खतरनाक कैंसर है गफलत दा कैंसर। दस तेरी फजर किथे वे, दस तेरी जोर किथे वे, दस तेरी असर किथे वे। जिस बंदे नू गफलत दा कैंसर लग जाए ओदी जिंदगी जानवरां नालों बदतर, बदतमीज, बदलिहाज। गाफल बंदे अंदर खैर नहीं। जिन्हें रब दा हिया नहीं कीता, बाप दा हिया करेगा, मां दा हिया करेगा, नमाजी दा हिया करेगा, वड्डे छोटे दा हिया करेगा। लाहौरियो सब नालों बड़ा खतरनाक कैंसर जिहड़ा नौजवानों नू सोशल मीडिया के जरिए लगा है, गफलत दा कैंसर। फेसबुक झूठी जाता है, झूठी जाता है, व्हाट्सअप झूठी जाता है, झूठी जाता है। इनू कोई हया नहीं कि तहज्जुद दा टाइम हो गया है, इनू कोई हया नहीं कि अजान हो गई है। दूसरी जड़ी शय तो बचना है, यह जिहड़ा तुहाडे कोल मोबाइल है अल्लाह पाक दी बहुत बड़ी नेमत है, लेकिन ये गैर साबित हदीसां भी आंदियां जे, गैर साबित दुआवां भी आंदी। बेटा जिस गल दे थले लिखिया होवे सही उल बुखारी, तू की समझना हदीस सही हो गई है? कारी साहब मैं वेख्या अल्लाह की कसम कई ऐसे ऐसे बदबख्त भी यूट्यूब ते आ गए ने, फेसबुक ते आ गए ने, हदीस दा दुनिया की किसी किताब अंदर वजूद भी नहीं हुंदा ते थले लिखिया हुंदा सही उल बुखारी। उलमा कोलो तहकीक कर, हजरत पसरूरी कोलो तहकीक कर, उलमा कोलो सवाल कर, खुतबा कोलो सवाल कर, इल्मे सही दी तर्जुमानी कर। तीसरी बात यह जे टॉप करना चाहना तो रब दा वास्ता कोई 1 महीना इंटरनेट बंद कर दे, कितने नहीं जान निकल चली। चल जे बंद नहीं कर सकता टाइम मुकर्रर कर दे। खेल कूद तो अल्लाह दी। अब बैडमिंटन शुरू हो गया कारी साहब, क्रिकेट मैच शुरू हो गए ने। सुबह सौंदा फजर पढ़ के 3:30 बजे उठता। कित्थे मैनू सऊदी अरब के मुफ्ती याद आ गए, वो कहते होंगे सन और रातां नूं तराबियां जिहड़े रो रो के एडे एडे गलेडू सुटदे हो ना, इन्हां गलेडूआं नालों जोर टाइम बंदा नींद छड्ड के जिहड़ा जोर दी नमाज वास्ते मसीते जांदा है ते ओहदे मत्थे ते जिहड़े पसीने दे कतरे आउंदे ने ना, वो रात दे गलेडूआं नालों 1000 दर्जा बेहतर ने। कन खोल के मसला सुन लिया। सारी रात की तिलावत, सारे रात की नमाज एक पासे और नमाजे जोहर बिल जमात का सवाब एक पासे। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया अजर बराबर नहीं, कई बड़े बुलंद रुतबे पाएंगे। हजरात जी वकार इंशाअल्लाह सी गफलत भी छड़नी है, गैर सब चीज़ां भी छड़नी है। अल्लाह की तौफीक ना इंटरनेट भी छड़ना है, अल्लाह की तौफीक ना खेल कूद ते ज़्यादा नींद भी छड़नी है। तो 5वें नंबर पर मैं गुजारिश कराँगा, खवातीन पर्दे च बैठियां ने, खवातीन किचन अंदर ना अपनी मसरूफियत वधाओ। जुमला पसंद आया ना मुहब्बत ना सुभान अल्लाह कहनी जी, पहले जुमला सुनो। रमज़ान इसलिए नहीं सी आया कि तुसी किचन अंदर मसरूफियत वधाओ, रमज़ान अंदर अपनी मसरूफियत मुसल्ले ते वधाओ। कोशिश करो ए जड़ियां अफतारियां ने ना, तकल्लुफकारियां, रियाकारियां, स्टेटस लग रहे ने। क्यों गरीबां नूं परेशान करना? रब ने तेनों दौलत इसलिए दी है तू स्टेटस लगा ताकि जिन्होंने रब ने नहीं दिता उन्होंने अंदर सासे कमतरी पैदा होए।
لوگوں اللہ دا واسطہ دے کے کہندا جی افطاریاں ریاکاریاں بن گئیاں جے، یقین کرو تکلف کاریاں بن گئیاں۔ لوگ ایک ایک افطاری تے 25,000 دا خرچ کرتے ہیں، تمہیں اس گل کا نہیں پتا کہ اس 25,000 دے نال 3 غریب گھرانے جو پورے مہینے دا راشن جا سکتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رمضان المبارک دا عشرہ سب نالوں زیادہ برکت والا عشرہ ہے۔ آخری گلاں سنو پھر میں گل ختم کراں۔ اللہ دا واسطہ دے کے کہنا جے رمضان المبارک دے اندر روزے رکھ کے روزے داراں نوں ٹاپ کرنا چاہتے ہو نا، ادھر دیکھو پتر، پھر آخری عشرے بازار نہیں جانا، آخری عشرے دے اندر نبی علیہ السلام خود بھی بیدار ہوندے، گھر والے نوں بھی بیدار کر دے کہ غصہ نہ کریو مسلمانوں دے بازار لگو، انج آخری عشرے لگتے ہیں جویں آواراں گرداں دی منڈی لگی ہے، راتاں نوں عورتاں، دن نوں عورتاں، 24 گھنٹے دیاں شفٹاں، وہ شیطان تے بند ہے۔ بیٹا اگر کوئی ایک بندہ تواڈے چوں عزم کر لینا کہ میں انشاءاللہ کل اپنی شاپنگ کر لینی ہے، 2 دن تک کر لینی ہے، یا چلو زیادہ سے زیادہ 3-4 رمضان تک بچیاں نوں فارغ کر دینا ہے، میں اللہ دی عزت دی قسم چوک کے کہنا میری نجات آستے، مولا پسرور دی نجات آستے، ساڑھے سارے نجات آستے انشاءاللہ اے عملی کافی ہے۔ فرمایا وَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْ وَمَنْ كَانَ مَرِيضًا أَوْ عَلَى سَفَرٍ فَعِدَّةٌ مِّنْ أَيَّامٍ أُخَرَ۔ اگر کوئی بندہ بیمار ہے، بیماری دے حوالے دے نال چند گزارشات میں کرنیاں چاہنا۔ رمضان دی آمد ہے، کئی خواتین بیمار نے، کئی مرد حضرات بیمار نے۔ بزرگوں پہلی بنیادی گل سمجھے آ جائے، جیڑا بندہ واقعی بیمار ہے روزہ نہیں رکھ سکتا، نبی پاک علیہ السلام نے فرمایا او دا پہلا ریکارڈ چیک ہوندا ہے جے جوانی دی اندر روزے رکھدا رہا ہوئے گا، بیماری اندر جو فدیہ بھی دے دوے اللہ تبارک و تعالیٰ پورے روزے دے برابر ثواب عطا فرما دیندے نے۔ تے جیڑی عورت دودھ پلا رہی ہے یا جیڑی عورت حامل ہے، اللہ پاک جدوں عافیت دوے، صحت دوے، ادوں روزے رکھے۔ بعض علماء کرام نے لکھیا اگر وہ بھی فدیہ دے دیتے اللہ تبارک و تعالیٰ ادھے بھی آسانی کر دیندہ ہے۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ آخری گل توجہ نہ سننا، وظائف رمضان۔ ہوں تسی مینوں پوچھو گے رمضان دا بہترین وظیفہ کیڑا ہے؟ جملہ تمہیں بڑا پسند آنا ہے کیونکہ میں تہاڈی سبحان اللہ تو پتہ لگ جانا، پہلے جملہ سنیں۔ رمضان المبارک دا سب نالوں بہترین وظیفہ ہے تلاوت قرآن۔ شہر رمضان الذی انزل فیہ تے باقی 3 دعاواں خاص نے جڑیاں رمضان واسطے نے، توجہ نہ سن لو۔ وَهَبَ الظَّمَأُ وَابْتَلَّتِ الْعُرُوقُ وَثَبَتَ الْأَجْرُ انشاء اللہ۔ بسم اللہ پڑھ کے افطاری کرو، تو کھجور کھا لو، پانی پی لو، کہو ذَهَبَ الظَّمَأُ وَابْتَلَّتِ الْعُرُوقُ وَثَبَتَ الْأَجْرُ انشاء اللہ۔ پیاس چلی گئی، رگاں تر ہو گئیاں، تے اللہ پاک نے میرے اجر و ثواب تے اپنی مہر لا دیتی۔ تے جے دے گھر افطاری کرن جانا ہے نا، افطر عندکم الصائمون واکل طعامکم الابرار وتنزلت علیکم الملائکہ یا صلت علیکم الملائکہ۔ نبی پاک فرماندے نے جے کسی دے گھر افطاری کرن جانی ہے تے افطاری کرن والے نے جے دے گھر افطاری کیتی انہوں دعا دینی ہے افطر عندکم الصائمون، اور تیرے گھر اندر روزے دار روزہ کھول دے رہن، نیک لوگ تیرا کھانا کھاندے رہن۔ اگلی گل سنیو، وَصَلَّتْ عَلَيْكُمُ الْمَلَائِكَةُ، تے مینوں روزہ کھوان والے کھلان والے رحمت دے فرشتے تیرے تے درود نازل کرن۔ تے تیسری دعا جڑی آخری عشرے چ اللہم انک عفو تحب العفو، اے کریم والا لفظ نہیں ویچا گا۔ تے ایک تہانوں ذکر میں تحفے دینا، جڑا بندہ کوئی زیادہ نہیں نہ تلاوت کر سکدا، وہ آندے نے 100 گز رسا سرے تے گنڈ، وہ آ کتے وظیفہ پڑھے تے ساریاں کسریں پوریاں ہو جانیاں نے۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔
جیڑا آندے نا شیخ صاحب لمبی چوڑی میرے کو فہرست نہیں، تواڈے چوں کئی ایسے بھی ہونے جنہاں نوں صحیح طرح ناظرہ بھی نہیں پڑھنا ہوندا. سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر چلدا پھردا بیندا اٹھدا کثرت نہ پڑھ، ایدی برکت نال اللہ رزق بھی دے گا، ایدی برکت نال اللہ خیر بھی دے گا، ایدی برکت دے نال اللہ جنت دے دلاں بلند و بالا درجے عطا فرما دین گے. اے دو جڑے وظیفے نے نا ثابت نہیں. وَبِصَوْمِ غَدٍ نَوَيْتُ مِنْ شہر رمضان، یہ تو کسی حدیث آیا نہیں. اور جڑی شیخ صاحب ہوندی نا ابو داؤد اندر روایت اللہم انی لکا صمت وعلی رزقک افطرت، یہ روایت ضعیف ہے. یہ جگہ تے ذہب الظمأ وابتلت العروق وثبت الاجر انشاء اللہ. اللہ پاک دے حضور میں دعا کرنا اللہ تبارک و تعالی جڑیاں سی بنیادی چیزاں اج دے خطبے جو سکھیاں نے، اللہ خوش ہو کے شکر ادا کر کے اللہ سونیا سانو رمضان دا استقبال کرن دی توفیق عطا فرما. تے میں تو جڑا شروع چ ایک جملہ دیتا ہے نا پھر سن لو، اے بڑا حساس مہینہ جے، تے جنہوں اس مہینے جنہ نہ ملی معافی. پتر ادھر ویخ، نبی پاک نے فرمایا کائنات دا ذلیل ترین انسان ہوئے جنہوں رمضان چ بھی معافی نہیں ملی. جے ماں باپ دا نافرمان ہے باز آ جا، بد زبان ہے باز آ جا، بدتمیز ہے باز آ جا، ٹھگی وادی گھاٹی کرنا ہے باز آ جا. پتر جے گناہ چھڑے گا نہیں دس تینوں معافی کیویں ملے گی؟ تے جنہوں نبی پاک نے کہہ دیتا ہے ذلیل، سارے بولو پھر میں نماز کھڑی کراں، انہوں کوئی عزت دے سکدا؟ اور پھر بولو انہوں کوئی خوشی دے سکدا؟ دی کوئی زندگی خوشحال کر سکدا؟ اللہ پاک دے حضور دعائے الہ العالمین جو سنایا عمل دی توفیق عطا فرما. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے پا توں بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا مل کے بولنا تو رہنا. بیٹے ادھر دیکھی جنازہ اٹھ جانا ہی ایہو جے کالے کرتوت کر کے نہ مری. ادھر وے پیو بھی کہے دلوں چنگا ہویا جان چھٹی. میں ایک بزرگ نو سنیا وہ کہندے نے قاری صاحب مینوں دکھ ہے گا پتر دے مرن دا، لیکن سچی پتر چنگا ہویا جان چھٹی. بد زبان سی، بد لحاظ سی. تیرا جنازہ اٹھے برادری کہے اے دی جان نہیں نکلی، ساڈی برادری دی جان ہی نکل گئی ہے، ساڈے محلے دی جان ہی نکل گئی ہے. بیٹا روز روز موقع نہیں ملتے. اکو یاری کلے رب واڑی، باقی یاریاں سب خواریاں نے. تے جنہاں رب دیاں یاریاں چھڑ دتیاں مل کے بولو نہ جتیاں بازیاں بھی. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. نالے اے جڑا وظیفہ ہے نا ایک دفعہ مینوں سناؤ، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ، سارے ایک دفعہ پڑھ کے سناؤ. ہاں اے نبی علیہ السلام نے امت نو تحفہ دیتا ہے. تو میں سعودیہ سا ایک دفعہ وہ صحابہ دے بیٹیاں چوں کہ بیٹا سی تو میں ایک ڈسکس کیتی گل. انہیں کہا مولوی صاحب اے پڑھیا کرو اللہ رنگ لا دے گا. ادھر میرے نال ویکھیو باوضو ممبر تے کھڑا، اللہ نے واقعی رنگ لاتے ہیں. اے چھوٹا وظیفہ نہیں جے. پھر پڑھ کے سناؤ. قرآن پاک دی زیادہ تو زیادہ تلاوت کرو. 3 سپارے کنیاں سورتاں نے؟ ادھے تے بولو. جیڑا بندہ 37 سورتاں کاپی تے لکھے گا، ترجمہ یاد کرے گا، میرا واٹس اپ نمبر انشاءاللہ تو انہوں مل جائے گا تو مینوں واٹس اپ تے وکھائے گا. میں انشاءاللہ جا رہا ہوں او دے واسطے میں مکیوں مدینیوں قیمتی تحفہ لے کے آواں گا. بھاویں تہاڈے جو 100 بندے لکھ لین. کنیاں سورتاں نے؟ سنا کسے ایک دا ترجمہ؟ ایسن والی گل نہیں، رون والی گل جے. افطاری دے ٹائم نا مینوں کہو نا اج کوئی راز دی گل بھی دسو. افطاری دے ٹائم بچیاں نہ بہ کے ایک ایک سورت دا ترجمہ پڑھ، ویکھی تیری اولاد تے کیویں رنگ چڑھدا. گھر دے اندر بچیاں نہ بہ کے ترجمہ پڑھن پڑھان دا ماحول بناؤ. لو جی ہن میں دعا کرنا محبت نال آمین کرنا. اللہ پاک اس مرکز نو آباد فرما، حضرت پسروری صاحب نو مزید توفیق عطا فرما. ماشاءاللہ ملک پاکستان اندر نہیں اللہ دی رحمت نال پوری دنیا تے اللہ دی توحید دا کم کر رہے ہیں. اللہ انہاں نو مزید اخلاص نصیب